کے اندر حاضر ہوں گے برزخ کے بعد اس جسم کو جو دوبارہ خاص زندگی دے کے حساب و کتاب واسطے اللہ دی بارگاہ دے اندر تمام مخلوق کو پیش ہوں گے اس کو قیامت آ دن کیا آ دن اچھی بولو کیا آ دن قیامت آ دن اون ویلے کہیں قسم دا کوئی عمل نہ ہو سی نہ کوئی ثواب ہو سی نہ عذاب اون ویلے نہ کوئی جناب والا عمل دی گال ہو سی اون ویلے صرف عمال نامے بند کر دیتے ویسن جیڑی مسجد بنائی ہی او ڈھا دیتی ویسی مدرسہ بنائی او بھی ڈھا دیتا ویسی رشتہ دار اولاد شاگرد احباب فنا تھی ویسن سارے ایک جگہ جمع تھی ویسن آئندہ ہر قسم دی نیکی دا سلسلہ بند اور اون دی سارے امیداں ختم تھی ویسن اور پیارے دوستو اون ویلے اللہ رب العالمین دی بارگاہ دی اندر انسان پہنچ کے اور جیڑا کچھ دنیا دے اندر انسان کیتے وہ اللہ دی بارگاہ دے وچ حاضر ہو سی اور اوندا حساب دے سی دعا کرو اللہ دنیا دے اندر نیک عمل کرن دی توفیق عطا فرمائے ایک دفعہ ول آکھو آمین ایک دفعہ آکھو سبحان اللہ تے حاضری پیش کرن اللہ اللہ نبی کریم دے دیوانے او توجہ فرماؤ خالق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرما دیتا اللہ تعالیٰ قرآن کریم دے اندر فرمے دے کہ جنا قیامت دیوں سی وم تاثر یوم ایوہ المجرمون خالق کائنات میں نے اعلان فرمے سی اے مجرم گناہگارو علیحدہ تھی ونو سیاہ کرو علیحدہ ہو ونو اللہ اللہ میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ قیامت کو 40 سال پہلے یا 40 مہینے پہلے یا 40 ہفتے پہلے رب کائنات اعلان فرمے سی اسرافیل علیہ السلام کو اے اسرافیل او آواز تلا یا اللہ کیڑی آواز لاوا رب کائنات اعلان فرمے سی کہ اے اسرافیل او سور دی آواز تلا او سور جرا سواد دینا لفظ بن دے ایک خاص قسم دی میں سمجھ گنو بانسری ہو سی تو رب کائنات اعلان فرمے سی ان دی آواز تلا میں اللہ اللہ میرے پاک نبی دے دیوانیوں توجہ فرماؤ جرا حضرت اسرافیل علیہ السلام کو پھکے سن آواز دے سن ایو جی دہشتناک آواز نکل سی ایو جی خوفناک آواز ہو سی اتنی دہشتناک خطرناک آواز ہو سی جاندار انسان جاندار چیزاں چرندو پرند انسان حیوان زمین دے اتے رہن والے زمین دے اندر رہن والے ان دی دہشت کولو کمبن لگ رہے سن جسم تے کمب کمبی تاری تھی وے سی آؤ مسلمانو توجہ کرو چہرہ دے رنگ اڑ رہے سن دلان دے حرکتاں تیز ہو وے سن اکھاں بند تھی وے سن اللہ تعالیٰ قرآن کریم دے اندر فرمین دے یوم ترجف الراجفا تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها اللہ دا قرآن دے یاد کرو ویلے کجنا زمین حلدی پیو سی ایو جہاں زلزلہ پیدا تھی سی ایو جہاں زلزلہ پیدا تھی سی زمین حلن پی رہی سی ایو جہاں چیخا سی ایو جہاں آواز آ سی دل کمب دے پیو سن اکھا خوف زدہ سن زمین تے اتنا زبردست زلزلہ آ سی او مسلمانو توجہ کرو اج ذرا زمین تے تھوڑا جہاں ہلاوا جو آ ونے زلزلہ آ ونے لکھا انسان مر رہے نن لیکن او ویلے کیا منظر ہو سی جڑا خالق کائنات دی طرف پوری روئے زمین تے یکدم زلزلہ آسی آو مسلمانو زمین تے اتنا زبردست زلزلہ آسی تمام روئے زمین تے کوئی عمارت نہ راسی کوئی پہاڑ نہ راسی کوئی درخت نہ راسی زمین دے بلندیاں تے پستیاں نشیب و فراز سارے ایک برابر ہو ویسن اللہ دا قرآن دے وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ او مسلمانو زمین بھی پھٹ ویسی آسمان بھی پھٹ ویسی آسمان پھٹ کے بے جان ترا تھی ویسی سورج چاند ستارے ترٹ ترٹ کے بیٹھا دے ہو سن انہاں دی روشنیاں ختم تھی ویسن دریاواں دے وچ اگ لگ ویسی پانی ختم ہو ویسن او انسان ذرا توجہ کر تو بڑا مغرور بنیا ودی بڑی آکڑ ودا کرے نی اللہ دا قران دے کے جنا قیامت دی ہو سی انسان ایویں ودا اڑدا ہو سی جویں پتنگ ودے اڑدے ہونے اللہ اللہ
مسلمان و غرض کے زمان زمین و آسمان دے وچ ایو جا تغیر و تبدل آسی کہ ایندے کولو پہلے کہندے خیال وچ وی نہ آیا ہوں سی. او مسلمانو میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ خالق کائنات نے اپنی قدرت کاملہ دے نال آسمانات تے زمیناں کو پیدا کیتا, سور کو بھی پیدا کیتے, اور اُدے 11 تارے ہن, 11 اُدے گول تارے ہن. خالق کائنات مالک کائنات نے حضرت اسرافیل علیہ السلام کو عطا فرمائے. حضرت اسرافیل علیہ السلام اس بانسری کو اپنے منہ دے اندر پا کے ایویں آسمان دی طرف نگاہ کیتی کھڑے ن, عرش مولا دی طرف دیکھنے ن, اللہ دے حکم دے انتظار دے اندر ن کہ کدا رب العالمین اعلان فرماوے, اللہ تعالی حکم فرماوے تے میں اوں کو جناب والا پھوک دیواں, اوں کو آواز لاواں. اللہ اللہ مسلمانو جڑا اوں کو آواز لائی ویسی اوں دی لمبائی تے چوڑائی اتنی ہے ہر دائرے دی کہ زمین و آسمان دا سفر ختم تھی ویسی, اوں دی چوڑائی تے لمبائی ودھ ویسی. نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ اللہ اللہ مسلمانو توجہ کرو, خالق کائنات جدا اعلان فرمیسی اون دی آواز جلاسی, ایو جہی آواز ہوسی, ایو جہی آواز ہوسی کہ مسلمانو سارے انسان ڈروے سن, حیوان ڈروے سن, جاندار چیزاں ڈروے سن, دل ڈروے سن, اکھاں بند تھیوے سن, دل دے حرکتاں تیز ہووے سن. خالق کائنات قرآن کریم دے اندر فرمایا یوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الارض وجل سور بھوگیا ویسی, ایو جا زلزلہ زمین دے اندر آسی, ایو جا زلزلہ زمین دے اندر آسی, زمین و آسمان دے وچ ہر چیز ڈر ویسی. او جناب والا عورتاں کھیر پلاون والے اپنے بالاں کو کھیر پلاون چھوڑ دے سن, جیڑی عورت کو حمل ہو سی اس دہشت ناک آواز دے نال انہاں دے حمل وی ڈھے پو سن. اللہ اللہ مسلمانو توجہ کرو, خالق کائنات مالک کائنات اعلان فرمے سی آواز تے لامی آو, حضرت اسرافیل جڑا آواز لے سن, او جڑے نوجوان لڑکے ہو سن بڈھے تھیوے سن, او مسلمانو خالق کائنات مالک کائنات اعلان فرمے سی کہ اج حکم میں رب دا چلنے, اے ساری دنیا ساری مخلوق مروے سی, اے سارے انسان ختم ہووے سن. اللہ اللہ مسلمانو توجہ کرو, میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہر چیز فنا ہووے سی, انسان ختم ہووے سن, حیوان ختم ہووے سن, اے دنیا دے اندر ہر چیز ختم ہووے سی, اے ساری دنیا فنا ہووے سی, یعنی ہر چیز ختم ہووے سی, مگر حضرت جبرائیل, میکائیل, اسرافیل اور ملک الموت, اللہ دے ملائکہ جڑے عرش مولا کو چاتی ودن, انہاں کو بھی رب العالمین حکم فرمیسی کہ ملک الموت ہن انہاں دی وی روح قبض کر گیا. اللہ اللہ مسلمانو توجہ کرو, جڑا ملک الموت انہاں دی روح قبض کرے سی, رب کائنات فرمیسی اے ملک الموت ہن اے تا سامیاں میری مخلوق وچ کون باقی رہ گئے. ملک الموت عرض کرے سی میرا سونا رب, اے میرا سونا ربا, ہن صرف تیرا کمزور ناتوان ملک الموت باقی ہے. خالق کائنات اعلان فرمیسی اے ملک الموت ہوں تے کو پتا کوئی نہیں میرا کولی. قرآن کریم دے اندر اللہ فرمیندے کل نفس ذائقت الموت, لیکن کائنات فرمیندے ہر جی کو موت دا ذائقہ چکنے. اللہ فرمیسی ملک الموت ہن اپنی روح بھی قبض کر, اللہ دے حکم دے نال جڑا ملک الموت کو دوزخ تے بہشت دے درمیان ایک جگہ تے کو کھڑایا ویسی, اللہ فرمیسی ہن اپنی روح قبض کر. او مسلمانو توجہ کرو, جڑا ملک الموت اپنی روح قبض کرے سی, اتنا سخت آواز ہو سی, اتنی چیخو پکار ہو سی, اتنی چیخو پکار روسی کہ اگر اللہ دی مخلوق زندہ ہوندی اوندی چیخ سن کے سارے مرونے نا, انسان مرونے نا, حیوان مرونے نا. اللہ اللہ مسلمانوں توجہ.